وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی وقال النبی صلی اللہ علیہ وسلم من سب اصحابی فعلیہ لعنۃ اللہ والملائکۃ والناس اجمعین وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنۃ اللہ علی شرکم وقال النبی صلی اللہ علیہ وسلم طوبی لمن رعانی طوبی او رعا من رعانی۔ اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ، اسلام ہے دریا اور کنارے ہیں صحابہ، آقا ہیں چاند اور تارے ہیں صحابہ، اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ، واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو، یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ رضوان اللہ علیہم اجمعین۔ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس ابد چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، پسروری اونا ہور کی لینا ہے خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے۔ یہ آواز کم کرو، ایکو نہیں چلانی، سادہ بس چلا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطہ۔ صاحبو شور کا دے میرے تو قبل جماعت عظیم خطیب فاضل نوجوان حضرت مولانا حنیف حاجی صاحب حافظہ اللہ بڑے ہی اچھے انداز دے اندر تسا احباب نا محو گفتگو سن، اللہ انہاں دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اور میرے بھائی فضل صاحب اور انہاں دے دیگر رفقاء اور اس مسجد دی انتظامیہ جنہاں نے آج دے اس پروگرام نو تشکیل دیتا ہے، اللہ انہاں دی اس محنت اور کوشش اور کاوش نو اللہ قبول کر لے۔ جتنے علماء اور خطابات تشریف لے آئے میں انہاں نو موسٹ ویلکم آنا، اور تمام علماء دیاں زندگیاں چ جوانیاں چ علماں چ عمل چ برکتاں عطا فرمائے۔
میں قرآن پاک دی ایک آیت مقدسہ پڑھی ہے، صحابیت دا جڑا منصب ہے نا، یہ بڑا اونچا منصب ہے۔ جس طرح قیامت تک نواں نبی کوئی نہیں آ سکتا، اس طرح قیامت تک صحابی کوئی نہیں پیدا ہو سکتا، کیونکہ جس ہستی مقدس دے چہرہ پر انوار نو دیکھ کے صحابیت دا تمغہ ملتا ہے، وہ پیغمبر دنیا تو ہستی جا چکی ہے۔ اس تو بعد ہن قیامت آ سکتی ہے، نواں نبی کوئی نہیں آ سکتا۔ جیڑا آئے گا وہ کانا دجال مرتد بے ایمان الو دا پٹھا تے ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا۔ پیغمبر دا نبوت آخری نبوت ہے، نبی دا دین آخری دین ہے، قرآن آخری کتاب ہے، نبی علیہ السلام دی امت جیڑی ہے وہ آخری امت ہے۔ ہن اس تو بعد قیامت تک امت بھی کوئی نہیں، کتاب بھی کوئی نہیں، شریعت بھی کوئی نہیں، دین بھی کوئی نہیں، تے قیامت تک نواں نبی بھی کوئی نہیں، کیونکہ نبی آنا نہیں تے صحابی کسے نے بڑھنا نہیں، سیدھی جی گل ہے۔ ہن صحابی آندے کنوں نے اور پیغمبر دے چہرے نو ایمان دی حالت چ دیکھنا، اے کنا ثواب ہے۔ سنن نبی داؤد دی روایت ہے، کوفے دی مسجد ہے، نبی دے صحابی حضرت مغیرہ بن شعبہ اور نبی دے دجے صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہما تشریف فرما۔ باہروں ایک آیا خارجی کوفی جدا نام ہے قیس بن علقمہ، جدو مسجد کوفے دی مسجد آیا ہے، انہیں آن کے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو گالیاں دینیاں شروع کر دی، معاذ اللہ۔ ہن ایک حدیث اور سن لو، علماء بھی غور کر۔ امام شوقانی رحمہ اللہ دی ایک کتاب ہے در الصحابہ، وہ دے اندر انہوں نے ایک باب بنے ہیں، باب فضائل علی رضی اللہ تعالیٰ عنہ۔ اس حدیث دیاں راوی نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے صبح صبح دا ٹائم ہے، ایک پاسے میں بیٹھی ہاں، دوجے پاسے حضرت علی بیٹھے نے، درمیان چان کے ابا جی بیٹھ گئے۔ فرمایا علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بنن گے، ایک رافضی ایک خارجی۔ رافضی وہ لوگ نے جنہ علی نو چک کے مشکل کشا بنایا، جنہ حد تو زیادہ محبت چ غلو کیتا ہے، تے خارجی وہ لوگ نے جنہ حضرت علی نہ دشمنی رکھی ہے، حضرت علی تے تبرہ کر دینے، حضرت علی نو برا سمجھتے، بغض رکھتے۔ مثال اس طرح ہے جس طرح یہودیاں نے حضرت عیسیٰ نو برا سمجھے ہے، عیسائیاں نے حضرت عیسیٰ نو چک کے خدا دا بیٹا بنا دیتا ہے، بیان ہی مثال اس طرح ہے، خارجیاں نے حضرت علی نو برا سمجھا اور عبد الرحمن بن ملجم خارجی سی جنہیں حضرت علی نو شہید کیتا ہے۔ جلاء العیون ملا باقر مجلسی دی جنہ حضرت حسن نو زہر دیتا ہے حضرت امیر معاویہ نہ صلح کرن دی وجہ تو، وہ بھی خارجی شیعہ سن کوفے دے، جنہ حضرت حسین نو 12,000 یا 18,000 خط لکھ کے بلایا، یہ بھی خارجی شیعہ نے، جنہیں حضرت حسین دا سر قلم کیتا جدا کیتا، او دا نام سنان بن انس سی، وہ بھی خارجی۔ یہ سارا خارجیاں دا ٹبر ہے۔ جنہ علی نہ بغض رکھیا وہ کون نے؟ یاد کر لو کون نے؟ تے جنہ علی نو چک کے مشکل کشا بنایا وہ کون نے؟ سب تو پہلے اس زمین دی دھرتی تے جنہیں علی نو مشکل کشا آکھیا سی عبداللہ بن سبا یہودی سی، اور اس مذہب دا بانی عبداللہ بن سبا یہودی ہے۔ جدا بانی یہودی ہوئے اس مذہب دا بھی اگو پتا کرو کدھر جاندہ ہے۔ نبی علیہ السلام فرماندے نے علی دو گروہ تیری وجہ تو جہنم جے جان گے، میری امت دے وہ شیعہ ہوں گے۔
ولا تجالسوہ ولا تواکلوہ ولا تشاربوہ ولا تناکحوہ، انہاں نہ بہنا بھی نہیں، کھانا بھی نہیں، پینا بھی نہیں، رشتہ لینا بھی نہیں، دینا بھی نہیں۔ ہن جڑے لوگ انہاں لوگاں نہ کاروبار کردے نے، وہ اپنے ایمان دا فکر کرن، اپنے دین دا فکر کرن۔ جیڑا میری ماں عائشہ نو گالیاں دے، ابو بکر و عمر تے تبرہ کرے، تیری غیرت گوارا کر دیئے کہ تو دے نہ کاروبار کرے۔ میرے بھائی بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمائی ہے۔ حضرت سعید بن زید آندے نے تو علی نو گالی دے رہے ہیں، نبی علیہ السلام نے فرمایا سی من سب علی فقد سبنی من آزا علی فقد آزانی من احب علی فقد احبنی، جنہیں علی نو گالی دیتی انہیں مینو محمد نو گالی دیتی صلی اللہ علیہ وسلم، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں مینو محمد نو دکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی صلی اللہ علیہ وسلم۔ تو علی نو گالی دے رہا، نبی دے ادنا جے صحابی دی عظمت مان نہیں۔ آقا نے فرمایا سی سعید بن زید آندے نے اس خارجی نو، کوفی نو، قیس بن علقمہ نو فرمایا سونے حدیث نبی پاک کو اپنے کنہ نہ سنی۔ آپ نے فرمایا سی کہ جس بندے نو عمر نو مل جائے، عمر نو کنی 1750 سال، 950 سال نہیں، 950 سال تبلیغ دا عرصہ ہے۔ البدایہ چ حسن درجے دی روایت 1750 سال، ایک بندہ 1750 سال نمازاں پڑھے، روزے رکھے، صدقات و خیرات کرے، حج کرے، عمرے کرے۔ آپ نے فرمایا عمرے نو دی عبادت ایک پلڑے چ، اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ یہ دی عمرے نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ جدو انہی بات ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی، میری وہ بات کرا۔ حدیث نمبر 2، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرماندے نے تھوڑی پوری زندگی دیاں نیکیاں ایک پلڑے چ، اور میرے صحابی دا تھوڑی دیر واسطے نبی کو بیٹھنا ایک پلڑے چ۔ اگے آئیے، نبی علیہ السلام نے فرمایا سی نا کہ ایک مٹھ جاؤں میرا صحابی خرچ کرے تے تسی احد پہاڑ دے برابر سونا خرچ کرو۔ یہ کدوں کیا سی؟ حدیث تے بالکل ہے، پر کئی کدوں سی بات ہے۔ جدو حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دی آپس لڑائی ہوئی، کوئی تھوڑی جی چکلس ہو گئی آپس کے اندر۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ شخصیت ہے جنہیں 120 جنگاں لڑیاں نے، اور 87 زخم سن حضرت خالد بن ولید کے جسم تے تیرہ تلواراں دے۔ موت کتھے آئی؟ بستر تے۔ لیکن ادھر حضرت عبد الرحمن بن عوف نے جڑے عشرہ مبشرہ چ شامل نے، جدے متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت چوڑاری مارتا داخل ہو جائے، اور دوجی حدیث ہوندی آقا نے فرمایا سی میرے تو بعد جڑا میریاں بیویاں دا خرچہ چکے گا گھراں دا، میں انہوں جنت دی بشارت دینا۔ تے جدن آقا دنیا تو گئے، نبی دے 9 گھراں دا خرچہ پوری زندگی عبد الرحمن بن عوف نے دیتا ہے رضی اللہ۔ اور اتنے بڑے تاج جدو مکیوں آئے ادو بالکل ہی سارا کچھ لٹا کے آئے، یعنی بھراواں نے بیٹا کھو لیا، سہرے نے بیوی کھو لئی، سب کچھ لٹا کے آئے، ٹاڑ دا لباس پایا ہے، پیر پھٹے نے، مسجد نبوی چ داخل ہوئے۔ آقا فرماندے نے عبد الرحمن آ گئے ہیں؟ جی آ گیا۔ اللہ دے رسول سب کچھ لٹا کے آیا۔ آپ نے فرمایا عبد الرحمن سب کچھ لٹا کے آیا ہے، رب کو لو جنت پا کے آیا ہے۔ 2 صحابی کول بیٹھے سن انصاری، ایک کہنے لگا اللہ رسول میریاں 2 بیویاں نے، میں ایک بیوی نو طلاق دے دینا، عبد الرحمن نو کبو دینا نکاح کر کے اپنا گھر جڑا آباد کر لے۔ دوسرے نے کی کیا؟
اللہ کے رسول میرے کو 2-3 گھر نے، میں ایک گھر عبد الرحمان کو وقف کر دوں. وہ انصاری. پھر اللہ نے اتنا مال دیتا کہ ایک وقت آیا عبد الرحمان دا ایک اونٹ شام دی منڈی چ، دوجا اونٹ مدینے چ داخل ہو رہا ہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ حضرت اماں جی عائشہ کو بیٹھے رہے. ماں جی فرمان لگی انس مدینے دے کچے مکان کمن لگ پے نے، خیر زلزلہ ہے؟ فرمایا ماں جی زلزلہ نہیں آیا، حضرت عبد الرحمان بن عوف دے اونٹ گلے نہ لدے مدینے چ داخل ہو رہے نے. ایک اونٹ تے 5 من وزن ہے، انہاں دے وزن دی وجہ تو مدینے دیاں کچیاں دیواراں تے مکان کم رہے. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرمان لگی ہیں اچھا وہ عبد الرحمان جی دے متعلق آقا نے فرمایا سی عبد الرحمان جنت چ اڈاری مارتا داخل ہو. حضرت انس اٹھے سیدھے عبد الرحمان کو حدیث سنائی. عبد الرحمان نو اونٹ بھول گئے، حدیث دی پی گئی. اماں عائشہ نو آن کے پوچھا واقعی تو حدیث سنی؟ اماں جی فرماندیاں نے ایک دفعہ نہیں کئی دفعہ سنی. انہیں راضی ہوئے 700 اونٹ مدینے دے 4 دروازیاں چ کھلار کے فقراء اور مساکین چ بما گلا اونٹ پلانے سارا کچھ ہی رب دے راہ ہی دے چھڑیا. اجے بھی آندے ہو صحابہ نے کچھ نہیں دیتا، ظالمو اجے بھی صحابہ دے تبرہ کرتے. ادو نبی پاک نے فرمایا سی جدو عبد الرحمان بن عوف تے حضرت خالد بن ولید دی آپس تھوڑی جی لڑائی ہوئی، آپ نے فرمایا سی خالد مقام تیرا بھی بڑا ہے پر عبد الرحمان تے مقام نو تو نہیں پہنچ سکتا. صحابی عام صحابی دی عظمت دسی. فرمایا میرا صحابی ایک مٹھ جو اللہ دے راہ چ دے اور دوسرا امتی احد پہاڑ تے برابر سونا خرچ کرے. فرمایا او دا سونا میرے صحابی دی ایک مٹھ جو دا مقابلہ نہیں کر سکتا. یو صحابہ لا تمس النار مسلما رانی او رہا مرہ. لوگو اور صحابہ دے اتے تبرہ بازی کرنے والو، صحابہ دے بارے چ اپنی زبانہ نو دراز کرنے والو سنو، آقا نے فرمایا سی اس بندے نو جہنم دی آگ مس بھی نہیں کرے گی، چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا. پھر اتنی بس نہیں، فرمایا او را مرانی جنہیں میرے ویکھن والے نو ویکھیا، میرے ابو بکر نو ویکھیا، میرے عمر نو ویکھیا، عثمان و حیدر نو ویکھیا، انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے. توبہ لمن رانی خوشخبری دے دیو جنت دی جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے. توبہ ایک جنت چ درخت بھی ہے. حافظ ابن حجر لکھتے نے دی ایک ٹہنی دی چھان دی مسافت ایمی ہے کہ تیز تراز گھوڑا 500 سال تک دوڑتا رہے، توبہ درخت دی ایک ٹہنی دی چھان دی مسافت نو پوریا نہیں کر سکتا. فرمایا توبہ خوشخبری دے دے جنہیں میرے ویکھن والے نو ویکھیا، ابو بکر نو جنہیں ویکھیا انہوں بھی خوشخبری دے. جنہیں مینوں ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری، تے جنہیں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. سلسلہ سیادی حدیث کنی دفعہ اور سانو سارے نو جنہیں بیٹھے ہو سانو جنت دی 7 دفعہ خوشخبری. کیونکہ ہاں آمینہ دے لال نو ویکھیا نہیں، نہ قرآن اترتا ویکھی، بولو نہ حدیث اترتی ویکھی نہیں نہ ویکھی، لیکن ساڈا یقین ہے ساڈا نبی سچا ہے. اللہ نو نہیں ویکھیا، ویکھن تو بغیر کہنے ساڈا مشکل کشا ایک کے، حاجت روا مختار کل گنج بخش رنج بخش ایک کے، واسا بغیر ویکھن تو من. تو لہذا یہ صحابہ وہ نفوس قدسیہ کہ جنہاں نے مکے اور مدینے دی یونیورسٹی تعلیم حاصل کی تھی، وہ کائنات دے اندر اس مدرسے نالوں اعلیٰ مدرسہ تے کوئی لے آؤ، دنیا چ کوئی ایسا اعلیٰ نصاب تے لے آؤ. مدرسے دی واری آئی، قرآن نے کیا اِنَّا أَوَّلَ بَيْتٍ وُزِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ. فرمایا
مکے شہر دے اندر بیت اللہ انہاں دا ادارہ ہے جتھے جانا بھی ثواب ہے رہنا بھی ثواب ہے آنا بھی ثواب ہے آقا فرماندے نے 3 جگہ ایسیاں نے جتھے جانا آنا رہنا ثواب ہے ایک مکہ ہے دوجا مدینہ ہے تیسری جگہ بیت المقدس ہے انہاں 3 جگہ تو علاوہ کتے چوتھی جگہ تے جاؤ گے ثواب دی نیت رکھ کے آقا فرماندے نے جانا بھی شرک ہے آنا بھی شرک ہے رہنا بھی شرک ہے ثواب کوئی نہیں مکے جائیں گا اللہ تنو سارے انو مکے لے جائے اللہ ایسے مہینے ہی لے جائے اللہ مدت گزری ہے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ تیرے کر دے دعالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دی اتھے عمرہ نگان نو جی کردہ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں منڈرے چج کر کے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ جیڑی مسجد تیرے پیغمبر دی نہیں ریس و غلاب تے امبر دی جتھے ستائے اللہ تیرا نبی اتھے مر کھپ جان نو جی کردہ میں قربان جاما مدرسہ کیڑا بیت اللہ تے معلم کون ہے وَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ أُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ لوگو او معلم آئے کنا چو ان پڑھا چو الذین یتبعون الرسول النبی الامی الذی نبی دی صفت امی ہے حرزل للأمیین امیہ دے نگہبان بن کے آئے کنا چو ڈانگریاں چو ان پڑھا دے وچو جدو امی دی نسبت ساڑھے والو ہوئے گی ایدہ مانا ان پاڑے جدو امی دی نسبت نبی والو ہوئے گی پھر یہ نہیں کہنا ان پاڑ نبی بلکہ امی انہوں کیا جاندہ ہے جڑا کسے انسان کو لو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کو لو پڑھیا ہوئے جڑا نبی ہوندہ ہے او دا زمین تے استاد مائیکل ہارٹ ایک گزریا عیسائی رائٹر ہے انہیں لکھی دنیا کے 100 عظیم انسان کتاب لکھی وہ دے فرنٹ ٹائٹل دے اتے لکھ دے کہ دنیا دا سب تو بڑا انسان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پوچھا کیوں بھائی وجہ کی ہے تو حضرت عیسیٰ دا نام لکھنا چاہیے عیسائی ہے مسلمانہ دے نبی دا کیوں لکھے آئی تو انہیں کو جڑا جواب دیتا ہے کمال کر دیتی ہے آندہ میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کسے دے 5 استاد نے کسے دے 10 استاد نے کسے دے 20 استاد نے آندہ دنیا چی کوئی شخصیت محمد دی ذات ہے جدہ زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں بلکہ انہوں پوری کائنات دا استاد بنا کے بھیجے ہے انما انا بعثت معلما لوگوں میں پوری کائنات دا استاد بنا کے بھیجیا گیا زمین تے استاد کیوں نہیں بنایا استاد شاگرد نالو اعلیٰ ہوندا ہے تے جے میں محمد دا استاد لوکاں نے کہنا ٹھیک ہے نبی دی عظمت اب نہیں لیکن وہ استاد دی عظمت گھٹ ہے فرمایا محبوبہ تیرے نالو آلہ زمین دی دھرتی تے بنایا ہی کوئی نہیں تیرا استاد بناندہ کنو اور میں کیا مرزے نو نبی مانتے ہو لانتی ہو مرزے نو تے کان پھڑا کے ماسٹروں دی ہیپی دے لتر مار دے رہے بول دے رہی جیڑا ماسٹرہ کو چھتر کھائے تے انہوں تو ہی رہاں دے ہو نبی
परले दर्जे का ललैके आसम आउंदा जांदा इन्हू कुछ नहीं सी, VIP मेंटल सी। मेंटल समझते हो ना, बोलते पागल। इन्हां दा नबी भी पागल, ते ओहदे ते एक फरिश्ता हुंदा ही टीची टीची, वो भी पागल, ते ओनू मनन वाले सारे मरजई, ये सब तो वड्डे पागल। वो बोलते नहीं यार, इनू नबी मनीए जेड़ा जेब च 2 ढेले रखदा, एक मिट्टी दा ते एक गुड़ दा। गुड़ नाल शकंजा करदा ही ते मिट्टी खांदा सी। इनू नबी मनीए, है लामिया भोजना। असी जी मनिया सुभान अल्लाह। अखों काना नबी नहीं, ये तो काना सी। ओ एक बत्ती वाला ट्रक मोटरवे वाले सड़क पे नहीं चढ़न देंदे, ही एक बत्ती वाले कंजर नूं नबी किवें मान लईए? वो गल अकल दी करो। दुनिया कायनात, मैं बेशतर जलसियां च गया, मैं आख्या मरसइयो दुनिया दी कोई बुराई, दुनिया दा कोई गुनाह लिख के एक कागज ते पेश करो, अगर मैं मिर्जे दिया किताबां जो साबित ना करा, मैं पूरी जिंदगी मसलक अहले हदीस दे स्टेज ते आना छड़ दिया। मसलके हक अहले हदीस, उलमाए मसलके अहले हदीस, शाने मुस्तफा, शाने मुस्तफा। दुनिया दा कोई ऐब, कोई बुराई, कोई बदकारी, कोई फहाशी ऐसी नहीं जड़ी मिर्जे गुलाम अहमद कादियानी च मौजूद ना होए, ते दुनिया की कोई खूबी ऐसी नहीं जड़ी मेरे मुस्तफा च मौजूद। शर्म नहीं जी आउंदी किदे मुकाबले च इहनूं पेश करदे? जिन्हों पाकी पलीती का नहीं पता, उन्होंने नबी बना के पेश करते हो। इन्हां मरज़इयां दा ताकुब करना है इंशाअल्लाह। हुकूमत सारी जड़ी है अद्धे मरज़ई वड़ गए ने विच, और जिन्नी हुकूमत TC इन्हां मरज़इयां दी कर लई है। हुक्मरानों सुन लो, वजीर आज़म सुने, प्राइम मिनिस्टर, चीफ मिनिस्टर सुने, क़यामत का दिन होएगा, वजीर आज़म तेरा गिरेबान होएगा, आमीना दे लाल दा हाथ होएगा। उस पाकिस्तान, उस मुल्क के अंदर कि जिदा पाकिस्तान का मतलब क्या, ला इलाहा इल्लल्लाह, जान जा सकती है, लेकिन मिर्जाइयत को असी कबूल कर सकते नहीं। इंशाअल्लाह इंशाअल्लाह असी इस मिर्जे की फटी पोच के छड़ांगे, नबी की खत्मे नबूवत के झंडे इंशाअल्लाह गढ़ के छड़ांगे। जेड़ा आगे आएगा इंशाअल्लाह उन्हें ठुकरा दिता जाएगा। ये जेलां, ये मुकदमे, ये तख्तादार, ये गोलियां साडा रस्ता रोक सकदियां नहीं। जेलां उन्हां को डराओ है जिन्हां कदी जेल वेखी नहीं। बोल, जेल साडा सौहरियां दा घर है, हथ कड़ी जिहड़ी है सौहरियां दी कड़ी है, किन्हां नूं डरांदे? वो बोलदे है लामिया बोझना हो तो सानू डरांदा है। और लोकी पैगंबर दी खत्मे नबूवत वास्ते अपने खून दे नाल अपने कुर्ते रंगदे सन, असी नबी दी खत्मे नबूवत वास्ते हथ कड़ी नहीं पहन सकते। और बोलते ने इंशाअल्लाह मेरे पैगंबर अलैहिस्सलाम आए, मक्के चन चढ़िया जद लो होई, मक्के चन चढ़िया हुवल्लज़ी बाअस फिल उम्मीयीन, मक्के चन चढ़िया जद लो होई, सोना काली कुफर दी रात मुका में आया, राह भुलिया जांदिया राहियां नू, गली बाग बहिश्त वखा ने आया,
फसे होए सन जेड़े विच गुनाहां दी दल दल मुशफिक पाओ फड़ बने ला ने आया आओ दियो मुबारका सानू लोको साडे सुतले नसीब जगा ने आया मदरसा केड़ा है बैतुल्ला कौन मदरसा केड़ा है मदरसा बैतुल्ला निसाब किताबुल्ला मुअल्लिम ते मुदर्रिस मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ते इम्तिहान लैन वाला इम्तिहान अल्लाह पढ़ने वाले असहाबे रसूलुल्लाह रिजल्ट किए राजी अल्लाह तमगा किए हिज़बुल्लाह जेड़ा नहीं मनदा वो पक्का लानतुल्लाह बोलो ये आंदा फेल हो गए कुरान की आंदा उलाइकल्लज़ीना इम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा लहुम मग़फ़िरतुन व अज्रुन अज़ीम अल्लाह दा तुसीं फेल बात दियां गल्लां करदे हो इन्हां दियां जेबां च अजरे अज़ीम दे टिकट पा दिते अल्लाह अजरे अजीम क्यों दिता ही फरमाया इन्हां दा निसाब चू अजीम सी वलकद आतैनाका सबअम मिनल मसानी वल कुरआनल अजीम ऐ निसाब अजीम है ते जिन्ने इस निसाब नू नाज़ल कीता है अल्लाह फरमांदे ने फ़इन तवल्लू फ़कुल हस्बी अल्लाह ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम जे क़यामत दे दिन दी वारी आई ले यौमिन अज़ीम क़यामत दे ज़लज़ले दी वारी आई इन्ना ज़लज़लतस्साअत शैउन अज़ीम अल्लाह दे फज़ल दी वारी आई वल्लाहु ज़ुल फ़ज़लिल अज़ीम ते जिन्ने निसाब पढ़ाया ओदी वारी आई ते अल्लाह फरमांदे ने नून वल कलमी व मा यस्तुरून मा अंत बिनिअमति रब्बिका बिमजनून व इन्ना लक लअजरन गैर ममनून व इन्नका लअला खुलुकिन अज़ीम सहाबा दे अजर दी वारी आई अल्लाह फरमाते ने अल्लज़ीना आमनू व हाजरू व जाहदू फी सबीलिल्लाहि बि अमवालिहिम व अनफुसिहिम आज़मु दरजतन इंदल्लाह व उलाइका हुमुल फ़ाइज़ून युबश्शिरुहुम रब्बुहुम बिरहमतिम मिन्हु व रिज़वानि व जन्नातिन लहुम फ़ीहा नईमुम मुक़ीम खालिदीन फ़ीहा अबदा इन्नल्लाह इंदहु अज्रुन अज़ीम। कुरान का एक और मुकाम सुन लो अल्लाह फरमाते ने वल मुमिनून वल मुमिनात बाज़ुहुम औलियाउ बाज़िन यामुरून बिल मारूफ़ि व यनहौना अनिल मुनकर व युकीमून अस्सलात व यूतून ज़कात व युतीऊन अल्लाह व रसूलहु उलाइका
سَيَرْحَمُهُمُ اللَّهُ إِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ وَعَدَ اللَّهُ الْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ ذَلِكَ هُوَ الفوز العظیم۔ قرآن اور سنا نبی دے صحابہ مومن، نبی دے صحابہ مومنات، نبی دیاں صحابیاں نیکی دی دعوت دین والے، برائیاں تو منع کرن والے، نمازاں دے پڑھن والے، زکاتاں دے ادا کرن والے، اللہ تے نبی اللہ تو دے رسول دی اطاعت کرن والے، اللہ دے نے اولئک سیرحمہم اللہ، اسی انہاں نو اپنی رحمت دی چادر چ لپیٹ لے آئے، انہاں واسطے جنت مسکن دی جمع مساکن ہے، انہاں واسطے جنت دے محلات نے، تے ورضوان من اللہ اکبر، اللہ دی بہت بڑی رضامندی انہاں واسطے وے، فرمایا بہت بڑی کامیابی دے اندر ہونگے۔ نہیں سمجھ آئی؟ میں قرآن دا ایک اور مقام لگا سنان، اللہ فرماتے ہیں والسابقون السابقون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا۔ آگے کیے ذالک الفوز العظیم۔ رب عظیم عظیم کہہ رہا ہے، تو لانتی آنا ہے فیل ہو گئے، تو بولو تو آنا ہے فیل ہو گئے، مرتد ہو گئے معاذ اللہ۔ رجال کشی شیعہ کی کتاب میں صفحہ نمبر 12 میں لکھا 4 ہی پکے رہے باقی پھر گئے۔ میں کیا زمزم دا پانی گیلن چ پا کے رکھنا ہے، وہ 8-10 سال پیا رہتا ہے، جدوں بھی پیندے ہو اس پانی دا مزہ نہیں بدلیا، رنگ بھی ذائقہ بھی کیوں نہیں بدلیا؟ زمزم تے پانی نو ایڑی لگی ہے نبی اسماعیل دی، جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ دا ذائقہ نہ بدلے، مزہ نہ بدلے، جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے ہو کہ میں بدل سکتا ہے؟ تو بولو سینہ بھی لگے پسینہ بھی لگے، پسینہ اتنا اللہ اٹھاؤ کتاب سبل الہدی والرشاد فی سیرت خیر العباد محمد بن یوسف الصالحی، 14 جلد نبی دی سیرت دی کتاب۔ حضرت عبداللہ بن ام مکتوم قید رضی اللہ تعالی عنہ، صحابہ نے پوچھا عبداللہ تو اکھاں تو نبی ہے، نبی نو بڑی جلدی لگ رہی ہے۔ ہائے عبداللہ بن ام مکتوم نے جرا جواب دیتا ہے، فیصلہ بادیو لکھا من سونا ہوئے لے کے لے جائے، فرمان لگے نبی دے پسینے بھی خوشبو یہ نہیں ہے، انہوں گلیاں دار دینیاں نے تھوڑی آمینہ لگا۔ ایک بگا پیر جے مولانا طارق تبسم صاحب میرا بھائی بڑا جگری یار ہے، بڑا پرانا یار ہے، اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی۔ تو میں بات کر رہے ہیں گلیاں دس دیں گے، بی بی ام سلیم نبی دا پسینہ لا کے ایک بوتل جی بند کر، ام سلیم تو کی کرنا ہے؟ سونیا گھر کستوری ہے، میں چاہنی ہوں پسینہ مکس ہو جائے، دی خوشبو اور زیادہ ہو جائے۔ تو کائنات ایسا لے آؤ تو صحیح جدے پسینے جو خوشبو آ، سانو اینا پیران دی گل دس دے جڑے 2-2 مہینے نہ نہیں نہیں، جنہاں نو پاکی پلیتی دا نہیں پتا، اینا دے پسینے تو اینی حمق ہو دی ہے
کسی گجرا دے کٹے نو سنگا دے انہوں جیگرے 2 مہینے ہوش ہی نہ آئے انہاں نو منیے اسی نہیں مانتے اوچی بولو اسی نہیں مانتے سانو آندے نے بے پیرے نے انہاں دا پیر ہی کون میں کہا جی ساڈا پیر نہیں پھر پیر ہے اے قیامت کو اپنے اپنے پیراں نے جانا ڈائریکٹ ایک منو کہنے لگا جی میں نماز اس واسطے نہیں پڑھتا پیر نے مرا یہ حقیقت گل سنا انہوں نے کہا نماز دی لوڑ ہی نہیں میں جانا تے رب جانا منو آدھے پسروری صاحب ہاں لڑ پھڑ کے جنت وڑ جانا میں لڑ کدا پڑھنا ہی پیر دا میں کہا اتنے سارے نے ننگیا ہونا تو کہڑا لڑ پڑنا لاویا کچھ وہ سارے نے تے بدن تے کپڑے ہی نہیں ہونے لڑ کتوں پڑنا ہی سب تو پہلے لباس پہنایا جائے گا کنوں حضرت ابراہیم علیہ السلام اس تو بعد میرے پیر نو آمینہ دے لال لڑ بھی میرے پیر دا ہوش بھی میرے پیر دا جنڈا بھی میرے پیر دا شفارش بھی میرے پیر دی آقا شفارش کرن دے 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل ہو جائے پھر آواز آئے گی اللہ امت بہت ہی یہ بندے تھوڑے نے آواز آئے گی وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ میرے محبوب آج جویں کہے گا وہ میں ہی راضی کر دیا کائنات ایسا لے آؤ صحیح حنفی جان کے امام ابو حنیفہ نہ جنت اور کیڑی ایک کہنا جنت جانا میں جنت کیڑی جانا بوا دے جنت دا میرے پیر نے کھلانا تہاں کٹھے کھول جانا پہلو جنت دے لبو حنفی گئے امام ابو حنیفہ شافی گئے امام شافی مالکی گئے امام مالک حنبلی گئے احمد بن حنبل سول وردی سویت وردی چشتی سامری جنوری فروری سارے ہی گئے رہ گئے اسی اینا منہ چوک کے ویکھ رہے ہیں میں چلو منہ چوک کے کھلوتے ہیں سانو بھی نہیں کوئی پوچھے گا تو ہی کون ہو کہ سانو کسے نہیں پوچھے وہ بولو سانو بھی نہیں کوئی پوچھے گا تسی کھلو رہے ہو سارے ٹر گئے حافظ ابن کثیر کو کہڑے ویلے یاد یوم ندعو کل اناس بامام ہر بندے نو دے امام دے نا تے آواز پڑی حنفیو آ جاؤ امام ابو حنیفہ نو مننا شافیو آ جاؤ امام شافی نو مننا حنبلیو آ جاؤ احمد بن حنبل نو مننا مالکیو آ جاؤ امام مالک نو قادریو آ جاؤ پیر عبد القادر جیلانی نو مننا لیکن کی کہ ھذا شرف اصحاب الحدیث اہل حدیثو تھانو مبارک ہوئے تھانو قیامت دے دن آواز پہ گی محمد دے نام تے آواز پہ گی اہل حدیثو تسی بڑے خوش نصیب آقا ہونگے تسی کون ہو سونے آسی محمدیاں آقا فرماندے نے میں محمد ہاں تسی محمدی ہو تسی میرے تے میں تھوڑا خدا دی قسم گزارا نہیں آج کر یہ سیڑیاں پہلا بندہ جڑا نعرے مار ہے سنگل پسلی ہے بات تھوڑے سارے نہ زیادہ اللہ انہوں صحت کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آنکھ دینے وہابی بے پیرے کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آنکھ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی توئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلانے اور جدی دنیا اتے نہ مل دی نظیرے ساڈا پیر لوگو پیران دا پیر جہانوں انوکھا
بڑا ای نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر جناب محمد آئیے ذرا غور کیجئے محمدیہ نو لے کے آقا ہونگے دروازہ کھڑکان گے من دکل باب دروازہ کھڑکان والے آقا ہونے آقا فرماندے نے میں محمد تے آمنا دا جایا اور جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا قسمت پہ کیا کہنے مسلک کہنے اہل حدیث ہو تو انو اہل حدیث ہونا مبارک خدا دی قسم میں اس زندگی جو دعا کیتی ہے میں یا اللہ وہ زبان نہ دیں جدے کو مسلک اہل حدیث دی صداقت بیان نہ ہو وہ زبان نہ دیں لوکی جھوٹے مسلک بیان کرن تو بعد نہیں ہوندی ہے سچے مسلک دا پرچار کیوں نہ کریے وہ بول دے نہیں یار آہو سچے مسلک دا پرچار کریا کرو جدا پرچار 1,44,000 صحابہ کر دے رہے حضرت ابو ہریرہ نے پوری زندگی اپنے آپ اہل حدیث سکھوایا اور سنن ترمذی چ امام ترمذی نے 90 مرتبہ لفظ اہل حدیث آتا ہے 90 مرتبہ شرف اصحاب الحدیث علامہ بغدادی کی کتاب ہے عربی کے اندر عربی وہ کتاب کاش کے کوئی پڑھ لے نا تو پتہ لگ جائے اہل حدیث کون ہے مولانا اسحاق پٹی صاحب کی کتاب ہے بر صغیر میں اہل حدیث کی آمد ایک تاریخ اہل حدیث مولانا زبیر علی زئی صاحب کی کتاب ہے اہل حدیث ایک صفاتی نام رانا شفیق پسروری صاحب کی کتاب ہے لقب اہل حدیث مطالعہ کیجئے اس واسطے اپنا مسلک چھپایا نہ کرو گئے وہ دن کے میں تنہا تھا انجمن میں اب میرے رازداں اور بھی ہے اور کوئی بستی ایسی نہیں جسے وہابی نہیں حضرت علامہ شہید کی گل یاد ہے یہ صدی اہل حدیث کی صدی ہے یہ زمانہ اہل حدیث کا زمانہ ہے اور الحمدللہ جاؤ پنڈا دے پنڈ اہل حدیثاں نہ پڑھے مسیتاں ودیاں نے گھٹیاں وہابی ودے نے تے مسیتاں ودی ضلع ڈویژنہ صوبے ہند سندھ ہر شہر قصبہ اہل حدیثاں نہ پڑھے اور مکہ بھی پڑھے اہل حدیثاں نہ مدینہ بھی پڑھے اور جنت بھی پڑھے گی اہل حدیث کے نام انشاءاللہ اس واسطے کیونکہ سارے صحابہ اہل حدیث کوئی صحابی نہیں حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اسی انہاں دا ادب کرنے احترام کرنے امام صاحب دی جتی دی خاک میری آنکھاں دا سر 80 ہجری چ امام ابو حنیفہ پیدا ہوئے رحمت اللہ علیہ تے پیغمبر دے آخری صحابی کدوں فوت ہوئے 110 ہجری چ حضرت ابو طفیل عامر بن واصلہ 110 ہجری چ حضرت امام ابو حنیفہ دی عمر کتنی ہے 30 سال آخری صحابی کدوں یہ صحابی نبی دی وفات تو بعد 99 سال زندہ رہے ایک کٹ 100 میں کہا دنیا کائنات دے اندر آخری صحابی نے امام ابو حنیفہ دی تقلید تے دور دی گل ہے ایک ملاقات ہی ثابت کر دیو ایک ملاقات ہی ثابت کر 1,44,000 صحابہ دے اندر کوئی صحابی حنفی نہیں کہ کوئی وہابی بھی حنفی کوئی صحابی شافی نہیں مالکی نہیں حنبلی نہیں سول وردی سمیت وردی چشتی صابری نہیں وہ بول دے نہیں وہ ہے تو بخاؤ بولو کسے صحابی نے رفع الیدین کرن تو بغیر نماز نہیں پڑھی حضرت امام بخاری نے کتاب لکھی جزء رفع الیدین اندر لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہو لا یرفع یدیہ نبی دے کسے صحابی کو لو رفع الیدین دا ترک ثابت ہی نہیں جاؤ ایک صحابی ہے صحیح سمجھ کسے صحابی نے ناف سے ہاتھ بن کے نماز
مولانا زبیر علی صحیح نے اپنے مقالات کوئی صحابی ایسا لے آؤ جنہیں آمین اچھی نہ کہی تو بول دے کوئی صحابی ایسا حضرت علی آدھے نے انہی اچھی آمین ہے نا مسجد نبوی دا چھت کھجور دے پتیاں دا سی آمین کہنے دی وجہ تو کم جاتا سی آقا نے فرمایا آمین ایڈی اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے کی ہوئے گا غفر لہو ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے سارے گناہ ہی معاف کر دے رکوع تباہ کوئی صحابی پیش کرو جنہیں نماز دے شروع سورت فاتحہ نہ پڑھی ہوئے کوئی صحابی پیش کرو جنہیں ہاتھ سینے تے نہ بننے ہون کوئی صحابی لے آؤ جنہیں رکوع تو بعد ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی نہ پڑھیا ہو لے آؤ جڑا مولوی پیش کرے گا یوسف مسروری انہوں ایک پلڑے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے نوٹ نہ تے تے مسئلہ کہلے نہیں چھڑ دیا اعلان بے بانگے توہل کہ رکوع تو بعد والی دعا صحیح بخاری دی روایت پیچھے سے آپ ہی آیا دوڑیا نبی علیہ السلام نے کہا سمیع اللہ لمن انہوں نے کہا ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی ہائے نبی نے سلام پھیرے آقا فرمایا کون سی جنہیں کلمے کہے اسے ابھی آدھا میں گھبرا گیا فرمایا بھی کون سی اللہ رسول میں کہے فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سا نا میں نبی نے اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھنا ہے آج بھی آؤندے نے فرشتے پر وہابیاں دی مسیتیں آؤندے نے اور کدے نہیں آؤندے دعا پڑھ دے ہی وہابی اور بول دے نہیں تجھے دے رکوع تو بھی سیدھے نہیں ہوندے حنفی بھائی جڑے انہاں دعا کی تو پڑھ آج بھی آؤندے ایک حنفی منو کہنے لگا بکھاؤ کتھے ہوندے بکھاؤ کتھے فرشتے ہوندے اور میں کیا کملیا میں فرشتے اتر دے ویکھ بھی لواں منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے جدو زبان نبوت نے فرما دیتا ہے جہان غلط ہو سکتا ہے نبی دی زبان غلط نہیں ہو سکتی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایمان ہوئے لے آؤ جو نبی دے صحابہ نے اس وقت تک نجات نہیں جب تک مسلک صحابہ قبول نہیں جاؤ کوئی صحابی لے آؤ جنہیں حنفی نماز پڑھی ہو کوئی صحابی لے آؤ جنہیں بریلویت دی نماز پڑھی ایک صحابی پیش کرو بلکہ اگر نبی کے صحابی کے سامنے ایک بندے نے حنفی نماز پڑھی حضرت حذیفہ دے ساتھ رضی اللہ وہ کالی کالی نماز پڑھ گیا رکوع تو سیدھا بھی نہیں سجدے ہی ٹر جاتے حذیفہ نے اورا ارجع فصلی لوٹ جا نماز دوبارہ پڑھ انہیں پھر حنفی پڑھی پھر کیا لوٹ جا دوبارہ پڑھ پھر انہیں حنفی پڑھی حضرت حذیفہ نے نماز کدوں تو پڑھ رہے ہیں آندھا 40 سال ہو گئے نبی دا صحابی آندھا 40 سالہ ہی تو ایک نماز بھی نہیں پڑھی ایک نماز بھی نہیں پڑھی آ جاؤ قیامت تا دن ہوئے گا ترازو لگنا ہے وہ ترازو دا ایک پلڑا ایڈا بڑا ہے حافظ ابن حجر اندر نے 7 زمینہ 7 آسمان ہے ایک پلڑے چ رکھ دیتے جگہ پھر بھی باقی ہوئی کول کرسی آمینہ دے ڈال دی رکھی ہے اس ترازو نو کنے چکنا ہے جبریل نے آقا کول براجمان اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اللہ کے جنہیں اپنے نبی کو گواہ بنایا گواہ کی دعا دے جرا تصدیق کرے امتی نماز لے کے آئے گا تصدیق آقا کرنگے دی نماز میری سنت کے مطابق ہے کہ نہیں ہائے ہائے پھر جبریل نے پلے سے نماز اگر حنفی نماز لے کے آئے گا وہ دی تصدیق محمد رسول اللہ نہیں کرنی وہ دی تصدیق امام ابو حنیفہ کرے گا شافعی حنبلی سول مکی نماز دی تصدیق آقا نہیں کرنی قیامت کو آقا صرف تصدیق کرنگے محمدی نماز دی کرنگے پھر پڑھتے چاہتے نبی نے چاہتے کر چلی کہ نماز دا مول پینا جس بات تے مہر نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہے ڈافس ساڈا مکہ مدینہ
اور کوئی دوجا دنیا ساڈا اسٹیٹ کوئی نہیں. اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں. نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں. اس واسطے میرے بھائیو اپنی نمازاں ٹھیک کرو. اور پیغمبر دے صحابہ دی عظمت اور شان ہے یہ کہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ، حضرت عبداللہ بن مسعود کا قد چھوٹا جہا سی. صحابہ تحیات دی حالت میں حضرت عبداللہ بن مسعود کھڑے ہوندے برابر رہے. نکیاں نکیاں پنڈلیاں پیلک دے درخت تے چڑھے پیلو اتار رہے. صحابہ تھلے پنڈلیاں ویکھ کے ہسدے. آقا فرمان لگے ہسدے کیوں؟ عبداللہ بن مسعود دی چھوٹی چھوٹی پنڈلیاں ویکھ. فرمایا میرے صحابیو عبداللہ دی ایک پنڈلی ایک پڑلے چوہد پہاڑ ایک پڑلے چوہد پہاڑ میرا عبداللہ بن مسعود دی ایک پنڈلی دے بدن دا مقابلہ نہیں کر سکتا. اتنے عالی فرماندے کی نے آندے نے ان اللہ نظر فی قلوب العباد. اللہ نے پوری دنیا دے دلاں چ جھانکیا. کی کیتا؟ پوری دنیا دے دلاں چ جھانکیا. فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیرن فی قلوب العباد فاصطفاہ لنفسہ فابتعثہ برسالتہ. اللہ نے پوری دنیا دے دلاں چوں اگر دل پسند آیا تے اپنے نبی دا آیا. خیرن فی قلوب، سب تو بہتر دل پایا تے نبی دا. اللہ نے پھر اپنے نبی نو چک کے اپنا نبی بنا دیتا، رسول بنا دیتا. ثم نظر فی قلوب العباد، پھر اللہ نے پوری کائنات دے دلاں چ جھانکیا. بعد قلب محمد نبی دے دل تو بعد فوجد قلب صحابہ خیرن فی قلوب العباد وجعلہم وزراء نبیہ. اللہ کہندے نے پھر میں جھانکیا مینوں پوری کائنات جو دل پسند آئے تے نبی دے صحابہ دے دل پسند آئے. پھر نبی دے صحابہ نو چک کے اپنے نبی دے وزیر بنا دیا. امام حسن بصری کی اندر اولئک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم کانوا ابر ھذہ الامت قلوبا. پوری دنیا چ سب تو نیک دل نے تے صحابہ دے دل. عام کہا علمن، علم دے لحاظ نہ سب تو گہرے نبی دے صحابہ. فرمایا لوگوں اقلھا تکلفا، کم تکلف کرنے والے قوم اختارہم صحبت نبی ہی و اقامت دین ہی. اللہ نے میں نہ نبی دے صحابہ نو اپنے نبی دی صحبت واسطے چن لیا، دین نو بلند کرنے واسطے چن لیا. وہ لوگوں رب کعبہ دی قسم علی ھدی المستقیم، نبی دے صحابہ دی پیروی کرو، سارے دے سارے صحابہ صراط مستقیم تے نے. اللہ تعالی عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین ولاکم تقین والصلاة والسلام علی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات. عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما. اے مدثر اسلامک سینٹر والے تشریف لے آئے نے بھائی یاری، انہاں کو آئندہ خطاب انشاءاللہ تھانوں مل جائے گا. جنہاں ساتھیاں نوں چاہیے ہو انہاں نال رابطہ کر سکتے ہو، اور انہاں دا چینل بھی ہے وہ دے نال بھی انہاں نال رابطہ کر سکتے ہو. مولانا حنیف حاجی صاحب دی بیٹی بیمار ہے، اللہ شفا عطا فرمائے. میری اہلیہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے. اللہم ادخلھا الجنۃ الفردوس وعذا من عذاب القبر ومن عذاب النار. اللہم نور قبرہا، اللہم برد قبرہا، اللہم وسع قبرہا، اللہم اجعل قبرہا روضۃ من ریاض الجنہ. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما، جن نے دکھی لاچار نے دکھ دور فرما، جن نے پریشان نے پریشانیاں دور فرما، جن نے دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. اللہ ساڈے حالات تے رحم فرما، ساڈے گناہاں نوں درگزر فرما، ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما. میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما. اللہ سنو سارے نو نبی دے یاراں دا یار بنا، پیغمبر دے حبداراں دا حبدار بنا، نبی دے سنگیاں دا سنگی بنا، نبی دے رفیقاں دا رفیق بنا.
اللہ جنت دے اندر بھی نبی دے یاراں دا قرب نصیب فرما اللہ صحابہ دے دشمناں دے سینیاں نو اللہ غال دے جنہ سینیاں چ میرے ابو بکر و عمر دا بغض ہے اللہ انہاں سینیاں دا ستیہ ناس کر دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا ساڈے بھائی فضل صاحب اور دیگر رفقا مولانا دا کی نام عبدالعظیم سیالوی صاحب خیالوی یہ خیالوی پہلو سیالوی تے سنیا یہ خیالوی کی ہے اچھا خیال کرنے والا اچھا مدر سلیم صاحب نو اللہ بھی صحت والی لمبی زندگی دے یہ جوانی چ اللہ برکت عطا فرمائے اس مسجد انتظامیہ دے سارے احباب اللہ سب دے رزق مال و جان چ اللہ برکات نازل فرمائے میریاں ماواں بہناں بیٹیاں جو تشریف لے آئیاں اللہ انہاں دا آنا بھی قبول فرمائے اور شرک و بدعات دا کلا کما فرمائے علماء دا تشریف لے آنا اللہ قبول فرمائے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین